اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں قاری محمد ذکریہ قصوری صاحب کو کہ وہ تشریف لائیں۔ قاری محمد ذکریہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والذین آمنوا واتبعتهم ذریتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين۔ اور جو لوگ ایمان لائے واتبعتہم ذریتہم بإیمان، اور ان کی اولادوں نے ان کی پیروی کی، الحقنا بہم ذریتہم، اسی انہاں دیاں اولاداں نو انہاں دے والدین دے نال ملا دیاں گے، وما علتناہم من عملہم من شیء، اور انہاں دے والدین دے اجر دے اندروں ثواب دے اندروں کسی چیز نو کم نہیں کیتا جائے گا۔ کل امرئ بما کسب رہین، اور ہر ایک انسان اپنے کمائے ہوئے اعمال دے عوض دے اندر گروی ہے۔ سامعین حضرات، عزت دے لائق ماں اور بہنوں اور بیٹیوں، اج دا درس قرآن اس چک دے اندر اللہ رب العالمین نے توفیق عطا فرمائی، اور تھوڑے وقت دے اندر میں تساں حضرات دے سامنے چند ایسے اعمال بیان کراں گا کہ انسان مومن مسلمان فوت ہون والا ان کیڑے کیڑے اعمال دا فوت ہون تو بعد اجر ملتا ہے، ثواب ملتا ہے۔ تو میرے پیارے بھائیو، عزیز ساتھیو، جیڑا بھی انسان اس دنیا دے اتے آیا، اور خاص کر ایمان والے مسلمان انسان، انہاں دا اے دل کہ اسی دنیا دے اندر بھی کامیاب ہو جائیے، اور آخرت دے اندر اور قبر والی زندگی دے اندر بھی اللہ تعالی سنو کامیابیاں عطا فرمائے۔ تو میرے پیارے بھائیو، عزیز ساتھیو، جیڑا بھی انسان اس دنیا دے اتے پیدا ہویا، انہیں 3 مرحلیاں دے اندروں ضرور گزرنا۔ پہلا مرحلہ زندگی والا،
اور دوسرا مرحلہ موت تو بعد قبر والا، اور پہلے دو مرحلیاں دی یقیناً انتہا موجود ہے، مگر آخری مرحلہ کہ جیڑا تیسرا مرحلہ قیامت والا او لا متناہی، ان دی انتہا نہیں، مگر اللہ رب العالمین نے اس آخری مرحلے دے اندر کامیابی اور کامرانی اس انسان نو عطا کرنی کہ جس انسان نے اس دنیا دے اتے رہ کے اللہ احکم الحاکمین اور ان دے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے مطابق اور آپ دے حکم دے مطابق جس انسان نے اپنی زندگی بسر کیتی ہوئے گی، اور یقیناً انہاں تین مرحلیاں دے بارے اللہ رب العالمین نے اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید کے اندر اعلان فرمایا۔ اللہ فرماندے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارةً اخرى۔ تو اس واسطے میرے پیارے بھائیو عزیز ساتھیوں، آؤ ذرا غور کریے کہ کامیابی کامرانی انسان نو کس طرح ملے گی۔ امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم دیوتے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما ألتناهم من عملهم من شیء کل امرئ بما کسب رہین۔ اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں کہ جڑے لوگ ایمان لے آئے نے اسی انہاں لوگاں نو انہاں دیاں اولاداں نو انہاں دے نال ملا دیاں گے۔ کنہاں لوگاں نو فرمایا کہ جڑے ایمان لے کے آئے نا۔ آؤ میرے پیارے بھائیو عزیز ساتھیو، کامیابی واسطے سب تو پہلی شرط کی ہوئی کہ ایمان لے کے آنا ہے، تے جس وقت ایمان لے کے آ گئے اس تو بعد اللہ رب العالمین نے اعلان فرمایا نا۔ اللہ فرماندے نے واتبعتهم ذریتهم بإیمان، اور انہاں دیاں اولاداں نو اسی والدین دے نال ملا دیاں گے۔ آؤ میرے پیارے بھائیو عزیز ساتھیو، امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کہ جڑا بندہ ایمان لے آیا اور اس بندے نے اپنی ساری زندگی عقیدہ توحید دے اتے گزاری ہوئے گی، اس بندے نو موت آئی ہوئے تے عقیدہ توحید دے اتے آئی ہوئے۔ آؤ نا ذرا غور کرے آجے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے اتے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ۔ اللہ فرماتے نے کہ جڑا بندہ شرک دے اتے فوت ہو گیا، جڑے بندے نے اپنے ایمان نو شرک دے نال خلط ملط کیتا ہوئے گا، جس بندے دا عقیدہ توحید نہیں ہوئے گا اور اس بندے نو موت آندی ہے تے شرک دے اتے آئے، اللہ فرماندے نے ایسے بندے دے اتے اسی جنت نو حرام کر دیتا نا۔ میرے پیارے بھائیو عزیز ساتھیوں، اس واسطے تو یہ پتہ چل دا ہے ایمان لیان تو بعد انسان نو اپنے عقیدہ توحید دی حفاظت کرنی چاہیے ہے۔ ایمان لیان تو بعد انسان نو عقیدہ توحید دے اتے پکا رہنا چاہیے۔ اللہ دی قسم ہے جس وقت انسان اس دنیا دے اتوں عقیدہ توحید تے چلا جائے، اللہ دی قسم ہے اللہ رب العالمین پھر اپنے ایسے بندے نو ضرور بے ضرور جنت عطا کرنگے۔ ایسے بندے نو قبر دے اندر پہنو اللہ رب العالمین پچھوں صدقہ سال ثواب والا عطا کر دے رہنگے۔ اللہ رب العالمین اس بندے واسطے جیڑیاں انہیں نیکیاں دنیا دے اتے رہ کے کیتیاں، جیڑیاں انہیں نیکیاں اس دنیا دے اتے رہ کے کیتیاں اور جیڑے نیک اعمال کیتے ہونگے اللہ اندے ضائع نہیں کرے گا۔ اگر انہیں بندے نے اپنی اولادیاں تربیتاں کیتیاں ہویاں، اگر اس بندے نے اپنی اولاد نو نیک بنایا ہوئے گا، اے اللہ والا قبر دے اندر لیٹے ہے، اللہ رب العالمین نو قبر دے اندر اجر و ثواب عطا کر رہنے۔ آؤ میرے پیارے بھائیو عزیز ساتھیوں، سب تو پہلی چیز کی ہے کہ ایمان لانا شرط ہے، اور دوسری شرط کی ہے کہ انسان عقیدہ توحید دے اتے فوت ہویا ہوئے، اور تیسری شرط کی ہے آؤ ذرا غور کرے آجے اے اللہ والا اے مومن بندہ جس وقت اس دنیا تو جائے نا اندے ذمے کسی قسم دا قرض نہ ہوئے۔ اگر اے بندہ دنیا تو جا رہا ہے تے اپنے اہل و عیال نو اپنے ورثاء نو اس چیز دیاں وصیتاں کر کے جاندا ہے کہ میرے تو بعد میرا قرض ادا کر دیا جے، اور اندے ورثاء اندا قرض ادا کر دیندے نے۔ اللہ دی قسم ہے اللہ رب العالمین اس بندے نو قبر دے اندر پینو اندے درجات بلند کر دے رہندے نے۔ قبر دے اندر پینو اللہ رب العالمین اپنے ایسے بندے نو سکون عطا کر دیندے نے۔ ورثاء جڑے اگر اپنے اس فوت ہون والے پیارے دی وصیت نو پورا کر دینے۔ آؤ ذرا غور کرے آجے بخاری شریف دی روایت موجود ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک جنازہ لایا گیا، آپ علیہ السلام نو بلایا گیا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اس صحابی رسول دا جنازہ پڑھان واسطے محبوب صلی اللہ علیہ وسلم تشریف لا چکے نے۔ آپ علیہ السلام فرماندے نے حل علیکم دینن، میرے پیارے صحابہ حل علیہ دینن، کیا اس بندے ہوتے کسی قسم دا قرض تا نہیں موجود ہے؟ صحابہ نے کیا ہاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی اندے اتے قرض موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فصلو صاحبکم فصلو صاحبکم، میرے صحابہ تسی اندہ جنازہ پڑھ لو، میرے صحابہ تسی اندہ جنازہ پڑھ لو۔ محبوب صلی اللہ علیہ وسلم نے جنازہ پڑھان تو انکار کر دیتا۔ آؤ نا میرے پیارے بھائیو عزیز ساتھیوں، امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی اس صحابی رسول دا قرض میں ادا کر دیاں گا۔ اللہ اللہ اللہ، محبوب صلی اللہ علیہ وسلم نے اندہ جنازہ پڑھا دیتا۔ دوسرے دن حضرت قتادہ رضی
رضی اللہ تعالیٰ عنہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو جا کے دسیا اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی میں تواڈے پیارے صحابی دا قرض ادا کر دیتا ہے تے جڑے الفاظ محبوب صلی اللہ علیہ وسلم نے بیان کیتے نے ذرا ان الفاظ تے غور کرینا آقا علیہ السلام فرماندے نے الان بارادت جلدو میرے پیارے صحابی اس مرن والے دا جسم ہون ٹھنڈا ہویا نا کی مطلب اے بندہ پہلے جنت دے اندر جان تو رکاوٹ بن چکیا سی اندا قرض رکاوٹ بن چکیا سی اے بندہ جنت دے اندر نہیں جا تھکیا اللہ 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 آؤ میرے پیارے بھائیو اسی ساتھیو آج تسی اور میں اپنا محاسبہ کریے آج تسی اور میں لوگاں دے کنے حق کھا لے لوگاں دے اتے ظلم کر دیں لوگاں دے جناب طرح طرح دے معاملات دے اندر اسی اپنا خود انوال ہو کے لوگاں دے جناب مالاں نو ہڑپ کر لیا ساری زندگی لوگاں دے مالاں نو کھاندا رہا ساری زندگی نجائز لوگاں دے اتے ظلم کردا رہا مال اکٹھا کر کے اے جناب ساری زندگی عیاشیاں کردا رہا تے جس وقت فوت ہو گیا پھر اندے پچھلے اندے ورثا جس طرح مرضی اندے واسطے صدقہ خیرات کرن اللہ دی قسم انہوں اجر ثواب نہیں ملنا اللہ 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 اگر کسی دا حق دبایا تے اج دی زندگی دے اندر اج اللہ نے تینوں موقع عطا کیتا ان دا حق واپس کر دے اگر کسی دی وراثت نو ہڑپ کیتا ہے کسی بیٹی تے کسی بہن دی وراثت دوں غلط نجائز طریقے دے نال استعمال کر رہا ہے تے انہوں واپس کر دے نہیں تا اتنی دیر تک جنت دے اندر نہیں جا سکدا آؤ ذرا غور کرے آجے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام دے پیارے صحابی سیدنا محمد بن جاش رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھے ساں آپ علیہ السلام اپنے صحابہ دے اندر موجود نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اس طرح اپنا سر مبارک آسمان دی طرف اٹھایا پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنا سر تھلے کیتا آقا علیہ السلام نے اپنا ہاتھ اس سجا ہاتھ دایاں ہاتھ اپنی پیشانی دے اتے رکھ لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے میرے صحابہ اللہ نے بڑا سخت حکم نازل کر دیتا ہے میرے صحابہ اللہ نے بڑا سخت حکم نازل کر دیتا ہے صحابہ خاموش نے حضرت محمد بن جاش رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے اسی دوسرے دن پیغمبر صلی اللہ علیہ وسلم نو پوچھے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی کیڑا حکم اللہ رب العالمین نے آسمان تو نازل کیتا ہے آقا علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ ایک بندہ اللہ دے راستے دے اندر شہید کر دیتا جائے دوبارہ پھر زندگیاں مل جان دوبارہ پھر زندہ ہو جائے پھر دوبارہ شہید کر دیتا جائے پھر زندگی مل جائے پھر شہید کر دیتا جائے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے میرے پیارے صحابہ اگر اس بندے نے قرض ادا کرنا تے اندے جنت دے اندر جان واسطے اندہ قرض رکاوٹ بن جائے گا اے بندہ جنت دے اندر داخل نہیں ہو سکے گا آؤ ذرا غور کرو نا میرے پیارے بھائیو عزیز ساتھیوں اج اسی لوگاں کولوں قرض اٹھا کے اج اسی لوگاں کولوں ادھار پیسے لے کے اسی ہڑپ کر جانے اگو طرح طرح دیاں گلاں کرنے اگر تیرے کل طاقت ہے تے میرے کل قرض لے کے واپس لو میرے کل قرض لے کے ویکھ تا صحیح نا اگوں نو باتاں کرنے اگوں نو پریشان کرنے میرے پیارے بھائیو عزیز ساتھیوں قرض کوئی عام چیز نہیں جتنی دیر تک انسان قرض ادا نہیں کرے گا اتنی دیر تک انسان قبر دے اندر بھی سکون نہیں ملے گا جنت دے اندر بھی داخل نہیں ہو سکے گا آؤ ذرا غور کرے آجے
امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اوہ دمدان لگن والا اپنے بیٹے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ وصیتاں کر دینے اے میرے پیارے بیٹے میرے اتے قرض موجود ہے میرے فم شہید ہون تو بعد میرا قرض ادا کر دینا آ تیریاں 9 پہنا تیریاں 9 جڑیاں پہنا نے انہاں دا خیال کرنا انہاں دے سر دے اتے دست شفقت رکھنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے اپنے لخت جگر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ وصیتاں کر کے جنگ احد دے اندر شامل ہو گئے اور اللہ دا کرنا ایسا ہویا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتے جاندے نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے انہاں دے بیٹے اللہ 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 انہاں دے وفات تو بعد انہاں دی شہادت تو بعد اپنے باپ دی زندگی دے بارے اپنے باپ دی ذات دے بارے آوازاں نہیں کسیاں اپنے باپ دے قرض دے بارے کسے قسم دے کوئی تانو تشنیاں نہیں کیتیاں بلکہ خلوص نیت دے نال اپنے باپ دے قرض اتارن واسطے محنت کر دینے ایک دن ایسا ہویا یہودیاں کولوں انہاں دے باپ نے قرضہ لیا سی اے بار بار آن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ پریشان پیا کر دینے محبوب صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت جابر پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عدالت دے اندر آئے اور آکے کیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی تسی آؤ میرے گھر دے اندر تانوں دیکھ کے لوگ میرے نال نرمی والا معاملہ کرنگے محبوب صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے پیارے جابر کیا تیرے گھر دے اندر کھجوراں موجود نے فرمایا ہاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی چند کھجوراں موجود نے مختلف قسم دیاں موجود نے آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے پیارے صحابی انہاں کھجوراں نو علیحدہ علیحدہ ڈھیر لگا دے پیغمبر صلی اللہ علیہ وسلم جابر دے گھر دے اندر چلے گئے ادھروں یہودیاں نے محبوب صلی اللہ علیہ وسلم نو دیکھیا جابر دے نال ہور سختی کرنی شروع کر دیتی آپ علیہ الصلوۃ والسلام نے ایک کھجوراں دے ڈھیر دے تے تین چکر لگائے تین چکر لان تو بعد محبوب فرماندے نے او میرے پیارے جابر جا انہاں لوگاں نو سد کے لے کے آ جنہ تیرے والد محترم کولوں قرضہ لینا سی اللہ اکبر جابر رضی اللہ تعالیٰ عنہ نے مدینے دیاں گلیاں دے اندر آوازیں لگانے شروع کر دیتے لوگ کٹھے ہو گئے آپ صلی اللہ علیہ وسلم قرض دے رہنے اور جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ رب العالمین نے محبوب صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اندروں اے معجزہ ظہور فرمایا کہ سارے دے قرض اتر گئے تے کھجوراں دے اندر کمی نہیں آئی میرے پیارے بھائیو عزیز ساتھیو جس وقت انسان اپنے ورثاء دا جس وقت انسان اپنے والدین دا قرض عطا کرن واسطے انہاں دی نیت خالص ہوئے نیتاں دے اندر اخلاص ہون اللہ رب العالمین پھر اس طرح آسانیاں پیدا کر دیندے نے آؤ ذرا غور کرو نا میرے پیارے بھائیو عزیز ساتھیو امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ السلام فرماندے نے اذا مات الانسان انقطع عنہ عملہ الا ثلاث نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ جس وقت بندہ فوت ہو جاندہ ہے اندہ اعمال دا جڑا انقطاع ہو جاندہ ہے اندے اعمال کٹ جاندے نے اور اندہ تعلق دنیا تو مک جاندہ ہے اندہ تعلق عالم برزخ دے نال بن جاندہ ہے اللہ اللہ اللہ
आओ ज़रा गौर करे आजे इमामुल अंबिया हबीब खुदा महबूब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे सहाबा जिस वक्त बंदा फौत हुंदा इंदे नाल तीन चीज़ां जांदियां ने एक इंदे आहलो अयाल जांदे ने इंदे घर वाले जांदे ने दूसरा इंदा माल जांदा और तीसरे इंदे आमाल जांदे ने दो चीज़ां वापस लौट आंदियां ने इंदे आमाल जेड़े ने जिंदगी के अंदर कमाए ने चाहे ने नेकियां कीतियां ने चाहे ने गुनाह कीते ने चाहे ने अपनियां जिंदगियां पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत गुजारियां ने चाहे ने अपनियां जिंदगियां नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी गुस्ताखी दे अंदर गुजारियां ने इंदे आमाल नाल चले जांदे ने अल्लाह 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 आजरा गौर करी महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान ते आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मेरे सहाबा अल्लाह रब्बुल आलमीन ने आखिरत और दुनिया नू इस अंदाज दे नाल जोड़िया जिस वक्त इंसान दुनिया तो चला जाता है इंसान फौत हो जाता है ये साहबे ईमान जिहड़े इहदे तो पहले फौत होए हुंदे ने जिस वक्त ईमान वाला न्याय इन्हां दे कोल जांदा है ये जाके सवाल करदे ने ऐ ईमान वालिया ऐ मोमन इंसाना दस ना जिहड़ा फलां बंदा उनका की हाल है जिहड़ा फलां बंदा उन्हें क्या शादी कर लई है कि नहीं इस तरह दियां गल्लां बातां हुंदियां ने ये बाद चो फौत होने वाला मोमन इंसान कहता है अल्लाह अकबर और फलां बंदा भी मेरे तो पहले फौत हो चुका है फलां बंदा भी मेरे तो पहले फौत हो चुका है ये साहबे ईमान जिहड़े इहदे तो पहले फौत होए ने ये कहंदे ने कि साडे नाल उहदी मुलाकात नहीं इथों ये पता चलदा है अल्लाह रब्बुल आलमीन ने उन्होंने जहन्नम दे अंदर सुट दिता है अल्लाह रब्बुल आलमीन ने उनका मुकाम उनकी जिहड़ी जगह अल्लाह रब्बुल आलमीन ने जहन्नम बना दी है अल्लाह अकबर अल्लाह रब्बुल आलमीन ने उनके उत्ते अपनी रहमत नूं उन्होंने रहमत तो महरूम कर दिता है आओ जरा गौर करे अजे इमामुल अंबिया हबीब खुदा महबूब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे से अभी बयान फरमाते ने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्नमा आमालुकुम तारिदून अला कारिबिकुम इन्नमा आमालुकुम तारिदू अकारिबिकुम वशाइरिकुम मिन अहलिल आखिरति फइन काना खैरा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इंदे जड़े बुरा साह इंदी जड़ी औलाद इंदे अमाल इस मरन वाले ते पेश किए जाते ने अल्लाह अकबर जिस वक्त इन्हां दे अमाल इन्हां ते पेश किए जाते ने आखिर दे अंदर कब्र दे अंदर अगर ये बंदा अच्छे अमाल कर रहा है अगर ये बंदा नेकियां कर रहा है अगर ये बंदा अपनियां जिंदगियां पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत दे मुताबिक गुजार रहा है अगर ये बंदा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे हुक्म दा पाबंद है अल्लाह अकबर व इन कान खैरा और अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने व फरिहु वस्तबशरु ये खुश होंदे ने राजी होंदे ने और कहंदे की ने कालो अल्लाहुम्मा आतमिम अलैना अल्लाहुम्मा फज़लुका व रहमतुका अल्लाह तेरा फजल इंदे उत्ते अल्लाह तेरा इंदे उत्ते तेरी इंदे उत्ते रहमत है कि जेड़ा ए सीधे रास्ते ते चल रहा है अल्लाहुम्मा आतमिम अलैका अल्लाह अपनी इस नेमत नूं इंदे उत्ते पूरा कर दे अगर ये बंदा जेड़ा फौत होने वाला है इंदे बुरा साह इंदी औलाद अगर गलत रास्ते ते चल रहे ने गुमराही दे अंदर जिंदगी बसर कर रहे ने गुनाहां दी दल दल चो फनसू चुके हैं इंदे अमाल उस मरन वाले ते पेश किए जाते ने महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये फिर दुआ करते ने कि ऐ अल्लाह अपने इस बंदे नूं हदायत अता कर दे इस वास्ते मेरे प्यारे भाइयों अजीज साथियों जेड़े बंदे जेड़े मोमन इंसान फौत हो चुके ने जेड़े अजीज अकार फौत हो चुके ने इन्हां नूं भुलाया ना कर इन्हां नूं याद रखिया कर इन्हां नूं अपनियां दुआवां दे अंदर याद रखिया कर इन्हां नूं अपनियां इबादतां दे अंदर याद रखिया कर
ذرا غور کری پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس وقت بندہ فوت ہو جاندا ہے اندے اعمال جڑے کٹ جاندے نے سوائے 3 قسم دے عمل کہ جنہاں دا اینو اجر و ثواب قبر دے اندر پے نو وی ملدا ہے۔ اللہ اکبر۔ اندے وچوں پہلی چیز کی ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او صدقۃ جاریہ وفی روایت صدقۃ تجری لہ۔ اے صدقہ جاریہ جڑا بندہ اپنی زندگی دے اندر کر کے گیا ہے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو بہترین صدقہ اس انسان دی اولاد ہے۔ اگر اے بندہ مرن والا دنیا دے اوتے جس وقت مجوسی 5 ٹائم مسجد دے اندر آندا سی اپنی اولاد نو اپنے بیٹے نو چھوٹے چھوٹے ننے منے بیٹیاں نو اپنی انگلی دے نال لگا کے مسجد دے اندر لے کے آندا سی، جس وقت فوت ہو جاندا ہے محبوب صلی اللہ علیہ وسلم فرماندے نے اندے تو بعد اندی اولاد مسجد دے اندر آندی، اندے تو بعد اندی اولاد نیک کم کر دی، اندے مرن تو بعد اندی اولاد قرآن و حدیث دا مطالعہ کر دی، قرآن و حدیث دی تلاوت کر دی۔ اللہ رب العالمین اپنے اس بندے نو قبر دے اندر پے نو اندے واسطے اجر و ثواب دا اللہ رب العالمین ذریعہ بنا رہے نے۔ اس واسطے میرے پیارے بھائیو عزیز ساتھیو اپنی اولاد دی تربیت کر کے چلا جا۔ اللہ اللہ اللہ، اے نہیں کہ تیرا باپ بڑا نیک ہے اور تیرا باپ فوت ہو جائے، تیرے والدین فوت ہو جان، اس تو بعد تو اپنی زندگی اپنی مرضیاں دے نال گزارنیاں شروع کر دیں، اس تو بعد تو دنیا دا سب تو بڑا ترین بدماش بن جائیں، اپنی عجاشیاں دے اندر مگن ہو جائیں۔ نہ میرے پیارے بھائیو عزیز ساتھیو، جس وقت تو گمراہی والی زندگی گزارے گا، جس وقت عیاشیاں والی زندگی گزارے گا، قبر دے اندر پے نو تیرے باپ نو اللہ رب العالمین ثواب عطا نہیں کرن گے، اجر عطا نہیں کرن گے۔ اللہ اکبر۔ اس واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او صدقۃ جاریہ۔ اللہ اکبر۔ اس بندے نے اپنی زندگی دے اندر کوئی مسجد بنوا دیتی، اس بندے نے اپنی زندگی دے اندر کوئی کتاب لکھ دیتی دین دے متعلق، اس بندے نے اپنی زندگی دے اندر کوئی دینی کتاب چھپوا دیتی، اور اس بندے نے اپنی زندگی دے اندر اللہ اکبر دین والا کوئی کام کر دیتا۔ اللہ اللہ اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ اس بندے نو قبر دے اندر پہنو اندے واسطے صدقہ جاریہ بنا دیندے نے۔ اس واسطے اللہ اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما علتناهم من عملهم من شیء کل امرئ بما کسب رہین۔ اللہ رب العالمین فرماندے نے کہ جنہ لوگ نے ایمان لے آندے پھر انہاں دیاں اولاداں اپنے والدین دے نقش قدم تے چل دیاں نے، انہاں دیاں اولاداں جس طرح والدین نے کی کر دے سی، جس طرح والدین دی محبت اللہ دے گھر دے نال سی، جس طرح والدین دے دلاں دے اندر اللہ رب العالمین نے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اس محبت نو پا دیتا، اسی طرح انہاں دیاں اولاداں وی اپنے والدین دے نقش قدم تے چل دیاں نے۔ اللہ فرماندے نے اسی انہاں دے والدین نو اور انہاں دیاں اولاداں نو جنت دے اندر اکٹھیاں کر دیاں گے۔ اللہ اللہ اللہ۔ نال اللہ اعلان فرما رہے نے وما علتناهم من عملهم من شيء، اسی انہاں دے والدین دے اجر و ثواب دے اندروں کسے قسم دی کمی نہیں کران گے۔ اگر انہاں دیاں اولاداں گھٹ نیکیاں کر رہیاں نے، انہاں دیاں اولاداں اپنے والدین دے مطابق اتنے نیک نہیں، تقوی والے نہیں، پھر بھی کوشش کر دینے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زندگی، آپ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق زندگی گزر جائے۔
اللہ اکبر اللہ رب العالمین انہاں دیاں اولاداں نوں وی اوہی مقام تے شان عطا کر کے والدین اور اولاد نوں جنت دے اندر کٹھیا کر دین گے آنا میرے پیارے بھائیو عزیز ساتھیو اس واسطے اپنی اولاداں دیاں تربیتاں کر لا اگر تو قبر دے اندر پیا ہوئے تے پچھو تیری اولاد نیک عمل کرے اللہ رب العالمین جنت دے اندر تیرے درجے بلند کر دے اللہ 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 ذرا غور کر پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان تے آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث تے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندے دا جس وقت اچانک اللہ رب العالمین جنت دے اندر درجہ بلند کر دینے اے بندہ اپنے رب کو سوال کرتا ہے اے اللہ میں کوئی عمل نہیں کیتا سی جن دی وجہ تو اللہ جی میں نو آ مقام عطا کر دیتا اے اللہ رب العالمین میں نو یہ شان کیوں عطا کر دیتی ہے میرا جنت دے اندر مقام کیوں بلند کر دیتا ہے اللہ فرماندے نے میرے مرے بندے تیری جان تیرے دنیا تو آن تو بعد تو اپنی نیک اولاد چھڈ کے آیا نا آج تیری اولاد نے تیرے واسطے ہاتھ چک کے دعا کی دیئے اس واسطے اپنی دعاواں دے اندر اپنے والدین نو یاد کریا کر اپنے پیارے نو یاد کریا کر یاد رکھ لو اگر آج اپنے پیارے نو تو بھول گیا نا اپنے مرن والے والدین نو تو بھلا دیتا ہے تے تیری میری واری بھی آن والی ہے تینوں مینوں بھی ساڈے تو بعد جڑے ساڈے ورثا نے وہ بھی اسی طرح ہی بھول جان گے اسی طرح ہی فراموش کر دین گے اس واسطے اپنے عزیز پیارے رشتہ داراں نو بھولیا نہ کر اپنے والدین نو اپنی دعاواں دے اندر یاد کریا کر اللہ اکبر تے اپنے رب کولوں دعا کریا کر ربنا اغفر لی والدیا ربنا اغفر لی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب اس واسطے اپنی دعاواں دے اندر اپنے والدین نو یاد کریا کر ذرا غور کریں پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی آیا اور آ کے کہندا ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی میرے والد محترم اچانک فوت ہو چکے نے اور میرے والد محترم نے کسی قسم دی کوئی وصیت نہیں کیتی مگر انہیں اپنے ترکے دے اندر کچھ مال چھڈیا مال چھڈ کے گیا اے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم جی میں دسو نا کیا میں ان دی طرفوں مال صدقہ کراں میرے باپ نو فائدہ ہوئے گا کہ نہیں آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے پیارے صحابی اللہ رب العالمین تیرے باپ نو اجر و ثواب عطا کرن گے یہ جڑا صدقہ تو اللہ دے راستے دے اندر دیں گا اللہ تعالیٰ قبول فرما کے تیرے والدین نو جنت دے اندر اللہ مقام عطا کرن گے ذرا غور کرنا امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آئے اور آ کے کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی میری والدہ ہو گئی ہے میں اپنی والدہ دی طرفوں کوئی نیکی کرنا چاہنا میں دسو نا سب تو افضل صدقہ کیڑا ہے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پیارے صحابہ میرے پیارے صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ جی سب تو افضل صدقہ اے وے کہ تو لوگاں واسطے پانی دا کنواں لگوا دے میرے پیارے بھائیو عزیز ساتھیو اگر اللہ رب العالمین نے تینوں طاقتاں عطا کیتیاں نے اگر اللہ رب العالمین نے تینوں مال عطا کیتا ہے اپنے والدین دی طرف لوگاں واسطے پانی دا انتظام کر دیا کر اپنے دائیں بائیں اپنے جناب سجے کھبے اگر کوئی غریب انسان تیرے گھر دے نال موجود ہے انہاں دے گھر دے اندر پانی والا پمپ لگوا دے کتے جناب پانی دا فلٹر دی ضرورت ہے اج کر پانی دا عام مسئلہ چل رہا ہے ہر جگہ پانی خراب ہے اللہ تعالیٰ نے اگر تینوں توفیق عطا کیتیاں نے اگر اللہ رب العالمین نے تینوں مال عطا کیتا ہے
اپنے والدین دی طرفوں پانی دا فلٹر لگوا دے اللہ اکبر آ ذرا غور کرنا امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی بیان فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ کسی مسلمان علاقے دی سرحد دے اتے پیرا دیندا ہے اللہ رب العالمین اس بندے نو اجر و ثواب عطا کر دینے ایک مہینے دے روزیاں دا اور ایک مہینے دے قیام دا ثواب عطا کر دینے اور پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ دنیا تو فوت ہو جاندا ہے اللہ رب العالمین نو اتنا اجر عطا کر دینے اللہ رب العالمین قبر دے فتنے تو محفوظ فرما دیندے نے اور قیامت تک اللہ رب العالمین اس بندے نو اجر و ثواب عطا کر دے رہندے نے اللہ اکبر آ ذرا غور کرنا امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے اللہ رب العالمین دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول ایک عورت آئی اور آ کے کہنے لگی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی میرے باپ دے تے حج فرض سی میرے باپ نے حج نہیں کیتا کیا میں ان دی طرفوں حج کراں کہ نہ کراں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے پیاری صحابیہ اگر تیرے والد محترم دے اتے قرض موجود ہوندا تو ہوندا قرض ادا کرنا سی کہ نہیں فرمایا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی میں اپنے والد دا ضرور قرض ادا کراں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماتے نے میرے پیاری صحابیہ پھر اللہ زیادہ حقدار ہے کہ اللہ دا قرض ادا کیتا جائے تو اپنے والد محترم دی طرفوں حج کرنا اس واسطے میرے پیارے بھائیو عزیز ساتھیو ایتھوں یہ پتہ چلدا ہے اگر کسی جناب ساتھی دے اوتے کسی عزیز و اقارب دے اوتے کسی رشتہ دار دے اوتے حج فرض ہے ان دی طرفوں حج کرنا اللہ اکبر اگر کوئی پیارا فوت ہو گیا ہے ان دے اوتے روزے فرض سی اور روزے کسی وجہ تو نہیں رکھ سکیا ان دی طرفوں روزے رکھنا اللہ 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 آ ذرا غور کرنا امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا مات الانسان انقطع عنہ عمله الا من ثلاث او صدقۃ جاریہ او علم ينتفع به اور دوسرا نمبر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسری اے چیز کہ اس بندے نے زندگی دے اندر کسی نو علم پڑھا دیتا ہوئے اس بندے نے زندگی دے اندر کسی نو علم سکھا دیتا ہوئے اپنی زندگی دے اندر کسی نو قرآن مجید یاد کروا دیتا ہوئے قرآن مجید پڑھا دیتا ہوئے حدیث دی کتاب پڑھا دیتی ہوئے اللہ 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 اور کسی نو کوئی ہنر سکھا دیتا ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو بہترین عمل اے وے کہ سب تو اعلیٰ عمل اے وے کہ کسی نو انسان تعلیم دے دے کسی نو انسان قرآن مجید پڑھا دے اللہ اکبر اس واسطے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ کہ نادے لوگو تواڈے وچوں سب تو بہتر ہووے کہ جڑے قرآن مجید پڑھتے ہیں قرآن مجید پڑھاندے ہیں اللہ اکبر آؤ ذرا غور کرے اجے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو قرآن مجید دی تلاوت سکھا دے آپ علیہ السلام نے فرمایا میرے پیارے صحابہ سب تو بہترین تواڈے اندروں جڑا قاری ہے ابی بن کعب ہے ان دے کولوں قرآن مجید سیکھیا کرو ان دے کولوں قرآن مجید دی تلاوت سنیا کرو اللہ اکبر ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان موجود ہے آسمان تو جبریل علیہ السلام آئے فرمایا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی ابی بن کعب کولوں تلاوتاں سنونا محبوب صلی اللہ علیہ وسلم نے خود تلاوتاں سنیاں اس واسطے میرے پیارے بھائیو عزیز ساتھیو اپنی اولاداں نو قرآن مجید پڑھایا کرو اپنی اولاداں نو قرآن مجید دا ترجمہ سکھاؤ اپنی اولاداں نو دین دا علم سکھاؤ اگر چاہندے
چاہتے جے کہ مرن تو بعد اللہ تعالیٰ ساڈیاں قبراں ٹھنڈیاں کر دے، اگر چاہتے جے کہ مرن تو بعد اللہ رب العالمین ساڈے واسطے ایصال ثواب دا ذریعہ بنا دے، پھر اپنی اولاداں نو نیک بنا لو، پھر اپنی اولاداں نو دین دی تعلیم دلا دو۔ اللہ اکبر۔ اے دنیاوی تعلیم دے اندر انسان نیک نہیں بندا میرے پیارے بھائیو عزیز ساتھیو، اے دنیاوی زندگی دی تعلیم جڑی ہے نا اس دنیا دے اوتے رہ جانی ہے، مگر دین والی تعلیم ایندا تینوں وی ثواب ہے، تیرے جناب بعد والا جڑا اولاد ہے اینوں وی اجر و ثواب ہے۔ اللہ اکبر۔ آ ذرا غور کرنا، امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او ولد صالح یدعو لہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے زیابا جندی نیک اولاد ہے اے انسان واسطے صدقہ جاریہ ہے۔ اس واسطے اپنی اولاداں دی خاص کر اس دور دے اندر انسان نو تربیت کرن دی ضرورت ہے، اپنی اولاداں نو صحیح راستے دے اتے لے کے آؤ۔ اے دنیاوی تعلیم صرف دنیا دے معاملات واسطے، دنیا دے روزگار واسطے اسی جناب مسجد نو پیچھے کر دیتا ہے، مسجد جو بیٹا جائے یا نہ جائے کوئی پرواہ نہیں، قرآن مجید پڑھے یا نہ پڑھے کوئی پرواہ نہیں، اگر ایک دن بیٹا ایک دن بیٹی سکول دے اندر نہیں گئی تے اسی جتی چوک لینے ہاں کی اسی فیساں دے رہے ہاں، اسی تیرے واسطے رکشے دا انتظام کیتا ہے، اسی اتنا کھجل ہو کے محنت مزدوری کر کے تیری تعلیم دے اتے خرچ کر رہے ہاں۔ میرے پیارے بھائیو عزیز ساتھیو، جتنا مرضی مال تو اپنی اولاد دے اتے دنیاوی تعلیم واسطے خرچ کر، اندہ تینوں اجر و ثواب نہیں ملے گا، اے تیرے واسطے فائدہ مند نہیں ہوئے گا۔ اگر چاہنا ہے کہ قبر دے اندر تیرے واسطے ایصال ثواب دا ذریعہ بن جائے، پھر اپنی اولاد نو قرآن مجید دی تعلیم دے، حدیث دی تعلیم دے۔ میرے پیارے بھائیو عزیز ساتھیو، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک انسان اپنی زندگی دے اندر ایک درخت لگاوندا ہے پھلدار جا کوئی فصل لگاوندا ہے، اندر اندروں پرندے کھاندے نے، اندر اندروں انسان کھاندے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اندے واسطے صدقہ جاریہ ہے۔ اگر انسان اپنی زندگی دے اندر کوئی مسجد بنا گیا ہے، کوئی مدرسہ بنا گیا ہے، اللہ رب العالمین دا اے بندہ فوت ہو جاندہ ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اندے واسطے صدقہ جاریہ ہے۔ اگر مسجد بنان دے پیسے موجود نہیں، اللہ اکبر، اللہ دے گھر دے اندر حصہ ہی پا دے، اے تیرا ایک ایک روپیہ کل قیامت دے دن تینوں پتہ چلے گا کہ اللہ رب العالمین تیرا یہ قبول فرما کے جس وقت تینوں عزتاں دے نال جنت عطا کرے گا، پھر اس وقت تو سمجھے گا کہ اللہ رب العالمین کو مینوں اللہ ٹائم دے دے میں دنیا تے جا کے اپنا مال خرچ کراں، جویں اللہ رب العالمین نے اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اعلان کیتا ہے جس وقت انسان نو موت آندی ہے نا، فرشتہ کول آ جاندا ہے تے پھر انسان کہندا ہے کہ اے اللہ میں تھوڑی جی مہلت دے دے، اذا جاء اجلہم لا یستاخرون ساعتا ولا یستقدمون۔ اللہ کہندا ہے ہن میرے بندے مہلتاں مک گئیاں نے۔ اللہ انسان کہندا ہے فاصدق واکم من الصالحین، اے اللہ مینوں ٹائم دے دے، مینوں مہلت دے دے، میں اپنے مال دے اندروں صدقہ خیرات کر کے میں نیک لوگاں دے اندر شامل ہو جاواں۔ میرے پیارے بھائیو عزیز ساتھیو، اس واسطے اللہ رب العالمین کو دعا ہے، اللہ رب العالمین کو جو کوئی سنیا سنایا اللہ تعالی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اگر بیان دے اندر کسی قسم دی کوئی کمی کوتاہی ہو گئی تو اللہ رب العالمین معاف فرمائے۔ اور میرے پیارے بھائیو عزیز ساتھیو، تسی جان دے جے کہ اس مسجد دے اوپر ایک حال 50 ضربے 15 تقریباً 700 فٹ بندا ہے، اوندا لینٹر پانا ہے، اوندا لینٹر پانا ہے اور اندے واسطے سیمنٹ بجری اور ریت سریا ہر ایک چیز چاہیے، تقریباً 7 لاکھ روپیہ بنتا ہے۔ سارے ساتھی اندے نال اپنا مسجد نال بڑھ چڑھ کے تعاون کرو، اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ اور دعا کرو کہ جس انسان نے یہ مسجد دی جگہ وقف کی تھی حاجی محمد اشرف مرحوم صاحب، اللہ تعالیٰ ان دی قبر نو نور نال منور فرمائے، اللہ تعالیٰ ان دی قبر نو جنت الفردوس دے باغاں دے وچوں باغ بنائے، اور حاجی محمد اشرف اور ان دے اہل و عیال ان دے ورثاء نو اللہ رب العالمین آون والیاں تنگیاں پریشانیاں تو محفوظ فرمائے۔ اور اللہ رب العالمین کو دعا ہے
کہ جتنے بھی مسلمان مومنین مسلمان انسان فوت ہو چکے ہیں انہاں واسطے بھی دعا کرو اللہ تعالیٰ انہاں دا اگلا جہان بہتر بنائے اور اللہ رب العالمین کو دعا کریے کہ اللہ جیڑی زندگی باقی رہ گئی ہے سانو صحیح معنی دے اندر پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت اور آپ دے طریقے تے چلن دی توفیق عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین بسم اللہ الرحمن الرحیم یا رب لک الحمد کما ينبغی لجلال وجهک وعظیم سلطانک لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک وله الحمد وهو على كل شيء قدیر الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وعنت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک استغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت على ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلى آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اذهب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشفهم بشفائك وداوهم بدوائك اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اے اللہ جتنے بھی مسلمان اپنے گھراں دے اندر ہسپتالاں دے اندر بیمار لاچار نے سب نو شفاء کاملہ عاجلہ نافعہ عطا فرما اے اللہ جتنے ساتھی آئے بیٹھے نے جتنیاں ماواں بہناں آئیاں بیٹھیاں نے اے اللہ سب دے دلاں دے نیک ارادیاں نو پورا فرما اے اللہ سب دے دلاں دے نیک مراداں نو پورا فرماؤ اے اللہ ساڈے جا گناہگار کوئی نہیں تیرے جا بخشنہار کوئی نہیں اے اللہ اپنی رحمت نال ساڈے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما کے جنت الفردوس عطا فرماؤ اے اللہ رانا محمد اشرف مرحوم اللہ تیرے کول پہنچ چکے اللہ اپنی رحمت نال انہاں دی قبر نو نور نال منور فرماؤ اے اللہ انہاں دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرماؤ اے اللہ انہاں دے اہل و عیال نو مسیح دنیا دے اندر رہ کے دین دی اللہ دین دی اشاعت واسطے انہاں نو دین دے اوتے پیسہ دولت خرچ کرن دی توفیق عطا فرما اے اللہ جتنے بھی مومن بندے بندیاں فوت ہو چکے نے سب نو معاف فرما اے اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا اے اللہ ساڈیاں اولاداں نو ساڈے واسطے صدقہ جاریہ بنا اے اللہ ساڈیاں اولاداں نو ساڈے واسطے صدقہ جاریہ بنا اے اللہ ساڈے والدین نو معاف فرما اے اللہ ساڈے والدین نو معاف فرما اے اللہ ساڈے جتنے بھی عزیز و اقارب فوت ہو چکے نے اپنی رحمت نال انہاں نو معاف فرما اے اللہ ساڈے جڑے اساتذہ کرام فوت ہو چکے نے اپنی رحمت نال انہاں دیاں قبراں نال منور فرما اللهم انا نسألك الثبات في الامر والعصمة الرشد ونسألك شكر نعمتك وحسن عبادتك ونسألك خيرا ما تعلم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا وآتنا ولا تحرمنا وآثرنا ولا تؤثر علينا وارزنا وارزقنا اللهم يا مقلب القلوبنا ثبت قلوبنا على دينك اللهم يا مصرف القلوبنا صرف قلوبنا على طاعتك اللہ دکھیاں دے دکھڑیاں دور فرما اے اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما اے اللہ ضرورت منداں دیاں ضرورتاں نو پورا فرما اے اللہ دنیا دی زندگی دے اندر کسی درد محتاج نہ کرنا اے اللہ دنیا دی زندگی دے اندر کسی درد محتاج نہ کرنا اے اللہ ساڈی ضروریات زندگیاں اپنے خزانے چ پوریاں فرما اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اے اللہ ساڈیاں اولاداں دین دنیا دا علم عطا فرما اے اللہ اچانک حادثات دی موت محفوظ فرما اے اللہ موت تو پہلے توبہ دی توفیق عطا فرما اے اللہ موذی بیماریاں تو محفوظ فرما اے اللہ بری موت تو محفوظ فرما اے اللہ ایکسیڈنٹ دی موت تو محفوظ فرما اللہم انا نسألک فعل الخیرات و ترک المنکرات و حب المساکین اے اللہ جتنے ساتھی بے روزگار نے اے اللہ اپنی رحمت نہ سب نو اچھا روزگار عطا فرما اے اللہ جتنے بھی انسان
خاندان رزق دے معاملات دی وجہ تو پریشان نے، اے اللہ انہاں واسطے آسانیاں پیدا فرما، اے اللہ جتنے ساتھی اپنی اولاداں دے معاملات دی وجہ تو پریشان نے، اولاداں دے رشتیاں تو پریشان نے، اے اللہ اپنی رحمت نال آسانیاں پیدا فرما، اللہم اکفناہم بما شئت، اللہم انت الغنی ونحن الفقراء، اللہم انت الغنی ونحن الفقراء، اللہم انت القوی ونحن الضعفاء، اللہم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ، ربنا تقبل منا دعاءنا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وآل بیتی اجمعین برحمتک یا ارحم الراحمین۔